میرے بزرگوں امام علی مقام نے بچی نو جفی پا لئی پیار کیتا سرکار و گھوڑے تے چڑھے میدان کربلا وچ پے آؤں میرے گھوڑے والی سرکار فرمانے نبی علی دا در یگانا فاطمہ مئی دا مال خزانہ نانے پاک دا پین کے بانا طرف مقتل دے تھیا روانہ جنبش ہوئیے زمین اسمانہ نالے عرش عظیم پئی ہل دیئے اے مہندی روز ازل دیئے امام علی مقام کربلا دے میدان آئے خدا دی قسم جلے جنا آئے شیر خدا دا پتر آئے گھوڑے تے سوارے اپنی اپنی جنم مقام ہوندے کسے دا روب ہک تے ہوندے کسے دا روب بیوی تے ہوندے کسے خامن دا روب بیوی تے ہوندے کسے باپ دا روب تے ہوندے کسے باپ دا روب بچے تے ہوندے کسے استاد دا روب شاگرد تے ہوندے میرا حسین اورے جدا ساری کائنات تے روبے جی ان آنکھاں تے غلط نہیں نبیاں وچ میرے محمد دا روبے صحابہ وچ صدیق علی تے عمر تے عثمان دا روبے میدان کربلا وچ حسین دا روبے جی ہائے اس واسطے کسے آکے واہ حسین دی شان نرالی ہے واہ حسین دی شان نے مل کے واہ حسین دی شان نے واہ حسین دی شان نرالی ہے واہ حسین دی شان نے پتر بیرا بتیجے دے کے پتر بیرا بتیجے دے کے لجنا نے دی پالی واہ واہ حسین دی شان نرالی واہ حسین دی شان اچا اچا واہ حسین دی شان مل کے آکھو واہ حسین دی شان نے پتر بیرا بتیجے دے کے پتر بیرا بتیجے دے کے لجنا نے دی پالی واہ حسین دی شان نے اچھی آواز نہ لاکھو سبحان اللہ امام علی مقام دا روبے اتنا روبے یزیدی لومڑی بڑے کھلوتے حسین شیر حسین سب کچھ زیر حسین شیر اور یہ سارا کچھ زیر حسین دی شان نیرا پتر بیرا بتیجے دے کے لجنا نے دی پالی میاں لجنا قربان جاواں صدقے جاواں امام علی مقام نے کربلا دے میدان کھلو کے جڑا رنگ وکھایا ہے سونے جے کرو رنگ نہ ہوندا اج حاجی محمد نواز اسیم نہ خان نہ ہوندا اج محمد فتح دین نہ ہوندا ساڈی جماعت دا شیر ٹر گئی ہے افتخار الحسن صاحبزادہ سید افتخار اے وی نام دا کہ جتنے مولوی آئے عالم آئے خطیب آئے اچے آئے نعت خوان آئے بولن والے آئے حسین دا ذکر کرن والے آئے کہ سارا صدقہ حسین پاک دا قربان جاواں حسین دا رنگ نرالا حسین دی شان نرالی حسین دی قربانی نرالی حسین دی شہادت نرالی حسین دا کھلونا نرالا بچے کو ہامنا نرالا اثر نو گودی وچا کے تیر چٹاونا نرالا اے مقام وکھرے اے شان وکھری ہے اے اللہ دی قسم ہے حسین جی اتے آیا جو کوئی نہیں اس واسطے پڑھدا تے میرا بھرا حاجی محمد نواز ہے میں بھی ذوق وچ پڑھ دینا حسین حسین تا ہر کوئی یاد ہے کہ حسین دی ذات کوئی بئی حسین دی قدر اللہ جانے یا ذات رسول دی صحیح یاوت قدر بی بی فاطمہ جانے جڑی کھیر پلے
قدر بی بی زینب جانے جڑی شام دی قیدن تھئی امام علی مقام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ جلے مقابلے چاہے یزیدیاں تی اتنا روبے جویں لومڑی تے شیر دا روبے لومڑی تے شیر دا روبے قربان جاواں جویں شکرے دا پرندیاں تے روبے باغ دا چڑیاں تے امام علی مقام کھلوتن یزیدی کہانی اکھ نال پے ویکھدن کدی میٹنگ کرے کدی آپس وچ بولے کون ونجے اللہ دے شیر دے مقابلے سبحان اللہ پیاسے بھی ضرور ہیں بھوکے بھی ضرور ہیں پر شیر امام علی مقام دے مقابلے بھی یزیدیاں نے ایک نہیں بھیجیا سینکڑا دی تعداد تے آئے سرکار دے مقابلے وچ آ گئے بہن خیمے وچوں پئی تکدی ہے یہ آپ آنی مولا یہ کے کراون لگے ایک ایک آوے آ جلے قریب آئے حسین پاک اپنے والد والی جرت وکھائیے تلوار بھیرا والی نو چکر دیتا ہے ڈھال حسن والی استعمال کیتی ہے قربان جاواں جیوں قریب آئے دونوں ہاتھاں نال تلوار چلائی ہے ادھروں بھی گردن کٹی گئی ہے ادھروں بھی کٹی گئی ہیں یہ گردناں اڑی ہیں جویں مولی تے گاجر پئی اڑدی ہے جویں کسائی جناب کپا پینے نے تے بڑے اڑ دے میرے حسین انکار نامہ کیتا ہے گردناں کٹی گئی ہیں سینکڑاں دی جان جہنم وچ پہنچ گئی ہیں جلے جہنم وچ پہنچی ہیں امام علی مقام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ گھبرائے نہیں فکر نہیں دوجا قافلہ تیجا قافلہ چوتھا قافلہ پنجواں قافلہ زخم بھی ہوندے رہے تیر بھی لگدے رہے نیزے بھی لگدے رہے پر حسین پاک اپنی جان تے وار نہیں کرن دیتا ایو دی طاقت تے ہمت امام علی مقام دکھائی کسے یزید نو جرت نہ آئی جو تلوار مارے سرکار نیڑے نہیں آور دیتا زخم ہوئے نیزے لگے گردن نہیں کٹ سکے آپ نے فرمایا یزیدی ہو گل سنو یہ تو تسی بھاویں ہزار آؤ لکھاں لے آؤ میں حسین دی گردن کٹی نہیں سکتی میں تو سمجھو اتھاں ہی کٹساں ہے یہ گردن کٹاونا بہت اوکھا ہے گردن کٹنی بہت اوکھی ہے اتھے نہیں کٹی سکتی میں تو تساں کو میدان ہی کٹا ہے جلے میں تلوار رکھے ساں جا وضو کر کے نماز دی نیت کرے ساں سر سجدے وچ رکھے ساں تاں گردن کٹی دی سونا اے کیوں آپ نے فرمایا گل سنو جڑے میں ہن لڑائی پیا کردا کہ میری طاقت استعمال پئی ہوندی ہے جلے میں گردن سجدے وچ رکھے ساں اللہ دی رضا استعمال ہو سی میں اللہ دی رضا تے چل امام علی مقام رک گئے امام علی مقام رک کے قربان جا آپ نے ویکھے نماز دا وقت ہر ہر پاسوں پر جسا تے تیرا نالے پروتا کر تیمم تیرے تیوتے سید نیت نماز کھلوتا قربان جاواں سرکار تیمم کیتے نماز دی نیت کیتی ہے کہ اللہ نے فرمایا حسین پہلے فیصلہ تے کرا لے یا اللہ کیا فیصلہ کراواں میری کوئی چیز ہوئے تو فیصلہ کراواں یہ جتنی چیزاں تساں دتیاں امانت ہم امانت تو دیندا رہی ہے میں رکھدا رہی ہاں ہن منگدا رہی ہے میں دیندا رہی ہاں سونا اکبر امانت اصغر امانت قاسم امانت عباس امانت محمد تعاون امانت میرا بدن امانت تے امانت دتیاں ہن لیندا پی ہے میں ان اللہ یامرکم ان تعدوا الامانات الی اہلھا فرمایا یا اللہ منگدا جا فرمایا حسین جے کرے گل لے دنیا تے بڑے بڑے آئے تر گئے لیکن تیری اج موت ہی وکھری ہو سی تیری گردن کٹاونا بھی وکھری ہو سی تیری شان ہی وکھرا ہو سی تیرا مقام بھی وکھرا ہو سی اج تیری عزت بھی وکھری ہو سی سچ پوچھے تو حسین اج تیرے واسطے میرا قانون ہی وکھرا ہو سی میرا حسین جی قانون ہی وکھرا بولو نا حسین سدا قانون گردن کٹی ونجے وہ بولیندا نہیں جدی گردن کٹی ونجے وہ بول سکدا نہیں جدے ٹکڑے ہو ونجے وہ گل کر سکدا نہیں اسا قانون بنائے جدی گردن کٹی وے بولن بندے لوگاں واسطے قانون ہے تیرے واسطے نہیں تیری جلے گردن کٹی سی تو بولے سے دنیا سن سی قربان جاواں
صدقے جاواں اتھے قانون پہ بدل دین یا اللہ یہ کہ گل ہے کہ احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون وَلَقَدْ فَتَنَّا الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ حسین آج سچے سچے کرنے جھوٹے امام عالی مقام نے فرمایا مولا کہ ہو سی فرما حسین جیڑا تیری گردن کٹن آوے او دے نال گل کریں جلے شمر قریب آیا آپ نے فرمایا شمرا کے خیال ہے کہ میں گردن کٹنی ہے آپ نے فرمایا کیوں کٹنی ہے انہیں کہ میں گردن کٹ کے انعام لونا ہے آپ نے فرمایا فکر نہ کر میں گردن کٹوا کے انعام لونا ہے انہیں کہ تیں کہنے کو لوں آپ نے فرمایا میں لونا ہے تو دستا ہے کہنے کو لوں کہ میں یزید کو لوں آپ نے فرمایا میں رب قدیر کو لوں امام عالی مقام نے نماز دی نیت کی ہے سر سجدے وچ رکھے ہے شمر پلیت نے تلوار چلائی ہے قربان جاں صدقے جاں گردن کٹی گئی ہے پر سبحان ربی الاعلی دا وظیفہ پڑھی گئی ہے جلے یزیدیاں نو آواز آئی خولی بےمان قریب آیا خولی نے نیزہ لیے سر نیزے تے چڑھائے کیوں نیزے تے چڑھیے فرما مولا فیصلہ فرما اما مصلی تے قرآن پڑھیا ابے ممبر تے قرآن پڑھیا نانے صحابہ وچ قرآن پڑھیا جو میں کہندے وچ قرآن پڑھا فرما حسین نیزہ ممبر ہو سی آواز تیری ہو سی قرآن میرا ہو سی سنن والے نبی ہو سی مبارک دیون والا تیرا نانا جلی اے امام عالی مقام نے کربلا دے میدان کارنامہ ادا اے اگر امام پاک نہ جاندے میں کسے نال کوئی گل نہ کردا بڑا کچھ میں کرنا جاننا میں ہکا گل جاننا یزیدیاں ڈھول بجائے یزیدیاں خوشی دے نعرے لگائے حسین نیزے سے چڑھ کے اللہ دی کتاب پڑھ کے سن ادھر سپاہے پہ بڑھ دن ادھر نعرے پہ لگ انہوں نے انعام تے نازے رب کریم نو حسین تے نازے واہ حسین گل آخری مکہندہ پیا فرما حسین مانگ جو منگنے یا اللہ قیامت نو میں بلیندہ ونجا میرے نانے دی امت بخشیندہ بولو میرے نانے دی امت قبر وچ آواز ہے میرا بچہ مرداں دی بخشش دی تو کہیں میں ادوں تک سر تے چادر دو پٹے ہوتے نہ رکھاں جب تک میرے نہ ابے دی امت بخشی نہ ویسے میرے بزرگوں یاد رکھو کہ یزیدی خوش ہو کے پہ وینن جو انعام مل سی حسین خوش ہو کے قرآن پہ سنن دے جو رحمان مل یزید نے ان سارے لانتیاں نو بوہے تو خالی موڑے ہے قرآن نے آکھے محبوبہ حسین یا اللہ کے گلے فرما دسترخوان بچھائی بیٹھا کھانے لائی بیٹھا تیری مرضی دے مطابق لنگر بنا کے پلیٹاں وچ پائی بیٹھا یرزقون فرحین فرما خبردار میں تا حسین نو مردہ گمان کرائے جن نے مردہ گمان کیتا وہ بھی بے ایمانی جن نے زندہ سمجھیا وہ مسلمانی سرکار ویندے پہ فرمایا حسین قرآن تو پڑھی ون تیرے گھر دے پردے دی حفاظت میں کیتی ویسا کچاوے بیبیاں چڑیاں نہیں بہارا عابد دے ہاتھے چن زین العابدین جا رہے یزیدی اپنی خوشیاں وچ پے ویندن جھنڈے یزیدیاں دے جناب ہوا وچ اڑدے ویندن جھنڈے لگے ویندن نعرے لگدے جانن یزیدی فتح دے نعرے لاندے جانن حسین قرآن پڑھدے جانن بیبیاں کچاوے وچ قرآن پڑھدیاں ایک یزیدی بےمان کتا خبیث ڈاچیاں دے پیچھے آیا جڑی ڈاچی تے بی بی زینب دے انہیں آکھیا ڈاچی دے کول آ کے ویکھاں بیبیاں سونیاں بہوں سن اہل بیت دیاں بچیاں نے نبی دی اولاد ہے ذرا میں حسن تا ویکھاں ایک بےمانی دا ویکھنا ایک احترام دا ویکھنا بےمانی ہو رے جی بہن سمجھ کے تکنا ہو رے
صحابہ بھی اما عائشہ دے بوہے تے آوندے پر کہانی اکھ نہیں کریندے جھاتیاں نہیں پیندے اما جی اما جی اما جی اما جی سبحان اللہ خیر اس نو لمبا نہ کردا قربان جاواں جیوں یزیدی قریب آیا ڈاچی دے نیڑے آیا ڈاچی جناب کوئی معمولی نہیں تے جس ڈاچی دے کسے بادشاہ دی بیگم او ڈاچی ہو رے کسے دے کوئی سوارے کہ او ڈاچی ہے جس کی علی دی بیٹی زینب پاک سوارے سارے جگ دی سردارے محمد عربی دی پیاری بیٹی ہے ڈاچی دے قریب آئے ان تکڑ لگے اکھ بھر کے اتا اکھا ڈاچی پیر مارے زمین تے سجا پیر دے تلو کنکری اٹھیے اس دلے دی اکھ چ ون پئی دوجا پیر ڈاچی نے مارے زور دا کنکر اٹھیے اس اکھ چ آ پئی کنکری آئی تیر والی کنکری دی چوبا ہن تیز چنجا ہن ان اندر وڑ دی گئی ہے جویں آری کٹیندی ہے کٹیندی گئی سبحان اللہ جس ویلے قبلہ پتھر نے کڈی ہے اودی اکھ چریندی ویندی ہے آخرکار درد دی وجہ نال جھک گئی ہے جلے زمین تے لیٹے موت آون لگی اس آواز دے یزیدی ہو ڈاچی دے قریب نہ آئے فرشتے حفاظت کر دے جانے معلوم ہویا مولوی اپنے گھر دی حفاظت آپ کرے حاجی آپ کرے ملک آپ کرے شیخ آپ کرے محمد دے گھر دی حفاظت خدا کرے یہ خاندان چلے آئی چل دیاں قربان جان ایک مقام آیا دنیا تماشا پئی ویکھ دیے یزیدیاں نے اعلان کیتا ہے یزیدیاں نے آکھیا امام حسین دا نام نہیں لیندے اکھے یزید دا دشمن آئی یزید دا مقابلہ کیتا بچے ذبح ہو گئے آپ ذبح ہو گئے دنیا تماشا پئی ویکھ دیے ایک مکان آیا ادھی بستی ادھر ہے ادھی بستی ادھر ہے وچوں سڑک ہے کیسی ہو سڑک ہوسی سنیو جڑی سڑک تے امام حسین دا سر نیزے تے چڑھیا جاندا ہے یزیدی چکی جانے نے جلے سر مبارک اس بستی کو گزرے آئے ہر دی نگاہ پئی چہرے وچ چمکے چہرے وچ نور بستی والے نے کن لایا امام حسین پاک قرآن پڑھ دے وے امام علی مقام دا قافلہ اگے یعنی امام حسین دا سر مبارک اگے وے امام حسین پاک دے پیچھے یزیدی جماعت ہے یزیدی جماعت دے پھر فاصلے تے امام زین العابدین ہے امام زین العابدین پیچھے اس بستی وچ آئے جلے بستی دے قریب آئے ایک مائی قریب آئیے مائی نے آواز دیتی ہے سونے تو کون ہے شہزادہ ہیں امیر زادہ ہیں نواب زادہ ہیں کسے بادشاہ دا پتر ہیں آپ نے فرما بی بی بادشاہ دا بھی پتر ہاں نواب زادہ بھی ہاں شہزادہ بھی ہاں انہیں کیا قبلہ اے فرما تھوڑے گھر کوئی حکمت بھی ہے فرما بی بی حکیم بھی بڑا قابل ہاں قبلہ دم کرنا بھی جان دیو فرما بی بی حکمت ساڈے گھر دی دم ساڈے گھر دا نسخہ ساڈے گھر دا شفا ساڈے گھر دی مائی سمجھ گئی حکیم اچا ہے حکیم اچا ہے حضور فرمایا انا دار حکمت والی بابا میں حکمت دا گھر ہاں علی دروازہ ہے حکمت دا گھر میں ہاں علی مائی جناب اگے ہوئی تے آندی سونے میرا بچہ بیمار ہے ہکا میرا پتر ہے قبلہ ڈاڈا بیمار ہے حکیمہ لا علاج کیتا ہے کوئی نسخہ کامیاب نہیں ہوندا بیماری نہیں چھڑیندی اوہ دوا اثر کریندے اوہ وقت نہیں کریندا قبلہ جے کر دم جان دیو دوا جان دیو حکمت جان دیو میں غریب دی نال چلو ذرا نبض ویکھو چا ہاتھ ویکھ کے ذرا نسخہ تجویز کرو چاہ میں تو میرے بچے نو آرام آ جائے آپ نے فرما بی نسخے بھی جاننا تجویز بھی جاننا نبض ویکھنا بھی جاننا لیکن بی بی میں قیدیاں نو اجازت منگنی پوندی ہے میں تے نہ پلیتاں کولو اجازت منگنی نہیں او جڑا بڑے ترے والا کھلوتے جدے کول جناب ڈھول پیا وجدے کہ دنا شمری جدے کولو میری اجازت منگ میں تیرے پتر دی نبض ویکھ میں تیرے بچے دا نسخہ تجویز کرے ساں میں دوا دے ساں
امید ہے اللہ فضل کرے سی تیرے بچے نو آرام ہوئے سی۔ مائی دوڑی دوڑی گئی ہے وے شمرا وے شمرا وے شمر، انہیں کہ کی گل ہے؟ انہیں کہ گل سن دیوا، یہ جڑا قیدی ہے سونے چہرے والا سونی داڑھی والا جدے پیراں میں بیڑیاں لگی ہوئی ہیں جدے ہاتھ ڈاچیاں نہیں مہارے، کسے نو تو ذرا اجازت دے چا میرا بچہ بیمار ہے میں ہاتھ وکھاونا ہے، میں تو کوئی نسخہ چ لکھے تے میرے بچے نو آرام آ جاوے۔ شمر نے آخیا 100 روپیہ تو دے دے اجازت میں دے سا۔ ساری دنیا تو پہلے رشوت لمن والا شمر پلیت بے ایمان نے رشوت لئی۔ حضرت امام زین العابدین کو اجازت ملی، امام پاک کو اجازت ملی، امام زین العابدین کو اجازت ملی، اے عابد میں تیری گلی دے کتے تو ماں باپ قربان کراں، کیا تیرے قدم ہو سن، کیا تیرا وجود ہو سی، کتنی تیری برکت ہو سی، کتنی رحمت ہو سی، جڑے پاسے تو مڑیا سے خدا خدائی ہو سی۔ امام زین العابدین ایمان نال دسو گل سمجھ آندی پئی ہے کہ نہیں؟ اے شکر ہے یہ کوفیو اللہ کی بارگاہ میں ہم گلا اپنا کٹواتے ہیں خدا کی راہ میں۔ آسرا سب سے بہتر ہے آسرا اللہ کا، اور سہارا سب سے بہتر ہے سہارا رسول اللہ کا۔ سرکار امام زین العابدین دے ہاتھ وچ مہار ہے، آپ دلے ڈاچی نو پکڑ کے مڑن اگے اگے مائی ویندی پئی اتی قبلہ ذرا جلدی آؤ میرا بچہ بڑا سخت بیمار ہے۔ حضرت فرما بی بی بیڑیاں لگیاں ہوئی ہیں، بی بی جدہ ایک جامے انہوں ہوش نہیں، میں تا 72 دتی آنا مائی آمی قبلہ جلدی آؤ، مائی نو خیال نہیں آندا، ہر ایک نو اپنا اپنا خیال ہے۔ حضرت اس گلی جویں گلی آئے نے اگو ایک مائی آئی انہیں کہ نہیں زینب نہیں رکی یا کدے گئیاں نے، انہیں کہ میں حکیم لون گئیاں، انہیں کہ حکیم کے کر نہیں کہ میرا بچہ جو بیمار ہے، انہیں کہ بی بی تیرا بچہ تو فوت ہو گیا ہے، تیرا بچہ انہیں کہ فوت ہو گیا ہے۔ مائی حضرت امام زین العابدین نو رو کے عرض کریں دیئے قبلہ فیس آکھو تو دیواں، قبلہ آنکھوں تے نظرانہ دیواں، میرا بچہ فوت ہو گیا ہے واپس چلے جاؤ۔ آپ دی اکھاں وچوں آنسو آئے، آپ نے فرما بی بی یہ تو میں چلا نہیں ہاں، جے میں چلیا تو ہن یاد رکھی اسی صرف زندیاں دا علاج نہیں، بیماراں دا علاج نہیں، دکھیاں دا علاج نہیں، اساں مردیاں دا بھی علاج کرنا جاننے ہاں۔ یہ جا حکیم دنیا تے کوئی نہیں جڑا مردیاں دا علاج کرے، میں جاننا۔ مائی آمی قبلہ مردیاں دا علاج فرما تو لے تا چل، اگے اگے مائی پیچھے زین العابدین۔ ایمان نال دسو جس گھر ویلے پہ اس نے کی خیال ہے؟ جلے آپ آ گئے مائی دے گھر روا ٹے قیامت قائم ہے۔ آپ نے فرمایا ذرا صبر تے کرو، سارے چپ ہو گئے۔ آپ نے فرمایا تیرا کیا لگتا ہے قبلہ میرا باپ ہے، کسی نے آکھیا میرا خاوند ہے، کسی نے آکھیا میرا ویر ہے، کسی نے آکھیا میرا بھتیجا ہے، کسی نے آکھیا میرا بھانجا ہے۔ آپ نے فرمایا بی بیو انہوں دودھ تو پلایا اس نے، انہوں پانی تو پلایا اس نے، انہوں روٹی تو کھوائی اس نے، قبلہ سارا کچھ دیتا ہے۔ فرمایا اللہ بے نیازی تو قربانا، اس کافر نو دودھ پلا کے موت دیویں، شربت پلا کے موت دیویں، روٹیاں کھوا کے موت دیویں، ہکے میرے ابے نو محمد دے موڈیاں تے چڑھاویں، ہکے کربلا دے ٹبے تے پیاسی گردن کٹوا دیویں۔ فرمایا عابد مانگ جو منگنا ہے، یا اللہ یہ منگنا کہ زندہ ہو جائے، اے سرکار فرما زندہ ہو جائے۔ اللہ نے فرما دعا تو منگ زندہ۔ عیسیٰ علیہ السلام دی دعا نال فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ وابرئ الاکمہ والابرص واحیی الموتى باذن اللہ۔ کہ عیسیٰ علیہ السلام دی دعا نال مردے زندہ ہو سکدے تے نبی دے دوترے دی دعا نال بھی مردے۔ حضرت عیسیٰ علیہ السلام دی کرامت ہے، اے حضرت عیسیٰ علیہ السلام کا معجزہ ہے، میرے امام زین العابدین دی کرامت ہے۔ بچہ اٹھ کے بیٹھ گئی ہے، ماں نو آواز دے اماں جے بیٹھی ہیں کلمہ کیوں نہیں پڑھ دی؟ سارے یہودی کلمہ پڑھن لگ گئے۔
امام علی مقام دے بچڑے نے اساں تے جناب دے گھر جوائیں اگلا بھی معاملہ چٹ امام علی مقام دے بچے نے ایمان دتا بولو نا ایمان دتا صحت دتی دولت دتی برکت دتی رزق دتا اچھا کہنا سبحان اللہ سارا کچھ دتا ہے کہ نہیں دتا قربان جاواں کیا اللہ تعالیٰ میرے پیر بھائی صاحب دے بھائی صاحب فوت ہو گئے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت